منہم من کلم اللہ ورفع بعضهم درجات. اللہ پاک نے بعض نو بعض تے فضیلت دیتی، لیکن سب تو زیادہ اگر اللہ نے عظمت اور شان مرتبت مقام اگر عطا کیتا ہے تے او آمینہ دے لال محمد نو عطا کیتا ہے. اچھی کہہ دیو صلی اللہ علیہ وآلہ وسلم. اجے آقا دنیا چ تشریف نہیں لے آئے، آپ دے اون دے چرچے تورات دے اندر، انجیل دے اندر، زبور دے اندر پہلے ہی ہو چکے ہیں. یعنی پہلیاں کتاباں دے اندر آپ دے چرچے سے. اللہ مختار احمد شنقیطی رحمت اللہ علیہ نے ایک تفسیر لکھی ہے، تفسیر اضواء البیان. وہ دی جلد نمبر 6 دے اندر صحف ابراہیم و موسیٰ دے تحت ایک روایت آندی ہے. حضرت ابو سعید خدری رضی اللہ تعالی عنہ نے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم کو لو سوال کی تھا، اللہ دے رسول آسمان تو کتنیاں کتاباں نازل ہوئی؟ آپ نے فرمایا آسمان تو 104 کتب نازل ہوئی، 10 صحیفے حضرت آدم تے نازل ہوئے، 50 صحیفے حضرت شیش علیہ السلام تے نازل ہوئے، اور 30 صحیفے حضرت ادریس علیہ السلام تے نازل ہوئے، 10 صحیفے حضرت ابراہیم علیہ السلام تے نازل ہوئے. تورات موسیٰ تے اتری، انجیل حضرت عیسیٰ علیہ السلام تے اتری، زبور حضرت داود علیہ السلام تے اتری، قرآن ساڈے محبوب تے اتریا. 104 کتاباں آسمان تو نازل ہوئی، 103 کتاباں دا مرقع، 103 کتاباں دا مجموعہ، 103 کتاباں دا گلدستہ، اور 103 کتب دے علوم اللہ پاک نے کلے اپنے قرآن دے اندر بیان کر دیتے ہیں. جس طرح کائنات دے اندر کوئی کتاب آسمانی ہوئے یا زمینی ہوئے وہ قرآن دا مقابلہ نہیں کر سکتی، اس طرح کائنات دے اندر جتنے بھی چشمے ہون پانی دے وہ زمزم دے چشمے دا مقابلہ نہیں کر سکتے. بیان ہی اس طرح جتنے بھی کائنات گھر ہون بیت اللہ دا مقابلہ نہیں کر سکتے. دنیا دے زمانے آمینہ دے لال دے زمانے دا مقابلہ نہیں کر سکتے. کائنات دے یار حضرت ابو بکر صدیق جیسے یار دا مقابلہ نہیں کر سکتے. کائنات دے اندر اس طرح راتاں مل کے لیلۃ القدر دا مقابلہ نہیں کر سکدیاں. یہ دی فضیلت اور اہمیت نو نہیں پہنچ سکتے. دن جڑے نے جمعے دی فضیلت نو نہیں پا سکتے، مہینے رمضان دی عظمت نو نہیں پہنچ سکتے. بے عین ہی اس طرح پوری کائنات دی مخلوق بما انبیاء علیہم السلام آمینہ دے لال دی عظمت دا مقابلہ کر سکتے نہیں. اور اللہ پاک نے اپنے محبوب نو جڑی فضیلت اور شان مقام عطا کیتا ہے وہ کسے نبی نو بھی اللہ نے عطا نہیں کی. اور مسلک اہل حدیث کی ہے کہ پیغمبر علیہ السلام دی ذات دے مقابلے کسے نبی دی بھی ذات آ جائے اسی او دی ذات نو بھی منن واسطے تیار، اور اچھی بول یار نہیں. نبی دی بات دے مقابلے کسے نبی دی بات آ جائے اسی انہوں بھی منن واسطے تیار. وہ دی وجہ کیوں؟ علت کی ہے. حضرت آدم دنیا تے آئے، دنیا تو چلے گئے، نبوت گئی، شریعت گئی. موسیٰ دنیا تو چلے گئے، نبوت گئی، شریعت گئی. حضرت عیسیٰ دنیا تو چلے گئے، نبوت گئی، شریعت گئی. حضرت ابراہیم اسماعیل دنیا تو چلے گئے، نبوت گئی، شریعت گئی. وہ لوگوں میں بات کا اعلان کرنا چاہنا، حضرت داود، حضرت ایوب، حضرت یعقوب، حضرت یوسف علیہ السلام دنیا تو چلے گئے، نبوت گئی، شریعت گئی، لیکن آمینہ دا لال دنیا تو ٹر گیا ہے. آپ دی نبوت بھی قیامت تک ہے، شریعت بھی قیامت تک ہے. نواں نبی بھی کوئی نہیں آنا تے نویں وہ بولو نویں شریعت، نواں دین بھی کوئی نہیں آنا. دین وہی ہے جڑا محمد دے سینہ اطہر تے نازل ہوئے.
وہ دین باقی سب ندین ندین سمجھ دے ہو نا وہ بول دے نہیں ندین دا پتا جے کہ کوئی نہ پتا جے نا فصلہ چ ندین ہوندا ہے کہ نہیں کتے باتھو کتے میمنا کتے پگاٹ وہ بولو تے صحیح نا انہاں نو داتریاں نہ وڈ دیو کہ نہیں وچوں اے ندین ہے جے نو نہ کڈو تے اے اصل فصل دا بھی بیڑا گرک کر چھڑ دے ندین نو اگر فصل دے وچوں نہ کڈیے تے فصل تباہ ہو جاندی اس طرح اصل دین دے وچوں ندین نہ کڈاں گے دین خراب ہو سکدا ہے اس واسطے دوستو اہل حدیث ندین نو دنیا دے اندر کڈ کے چھڈے گا تے دین دے جھنڈے جڑے نے وہ گڈ کے چھڈے گا اچھی کہو انشاءاللہ ادھر توجہ میرے وال اللہ پاک نے انبیاء علیہم السلام اجے آقا آئے نہیں تورات انجیل زبور تے بعد دی گل اللہ نے عالم ارواح دے اندر 1,24,000 انبیاء نو کٹھیاں کیتا ہے تے رب انہاں نو کی پوچھدے نے اللہ نے کانفرنس کی تھی جدا خطیب خود عرش والا خدا ہے جدے سامعین 1,24,000 انبیاء نے اور اودا موضوع شانے اور مقامے اور ذکر مصطفیٰ ہے صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ فرما رہے نہیں ادھر توجہ میرے وال وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ اجے آواز نہیں آئی پچھلا محلہ پوتن پورا کیوں نہیں بولتا وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ قَالَ أَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَىٰ ذَلِكُمْ إِصْرِي قَالُوا أَقْرَرْنَا قال فاشهدوا وانا معكم من الشاهدين اللہ فرماندے نے اے میرے آدم اے میرے موسیٰ اے میرے عیسیٰ اے میرے شعیب اے میرے ہود آؤ نظرہ جی اللہ جی کی حکم ہے فرمایا میں توانو کلاہ نبوت نہ سرفراز کر دیواں کتاباں دے دیواں شریعتاں دے دیواں تواڈیاں شریعتاں کتاباں تے نبوتاں دے نظام چل دے ہون اسی دوران ثم جاءکم رسول ایک رسول آ جائے مصدق لما معکم تواڈے سارے دی تصدیق ہے لا تؤمنون به ولا تنصرون تساں اس رسول دے اوتے ضرور پر ضرور ایمان لے ہونا ہوئے گا اپنی نبوتاں چھڈ کے شریعتاں کتاباں چھڈ کے تساں سارے نے آمینہ دے لال محمد دا تابعدار بن جانا ہے صلی اللہ اچھی کہہ دے ہو اللہ پاک نبیاں دے کولوں وعدہ لے رہے نے فرمایا میرے انبیاء دی جماعت جی جی اللہ جی کی حکم ہے فرمایا تہاں سارے نے اپنی نبوتاں چھڈ کے شریعتاں چھڈ کے کتاباں چھڈ کے لا تؤمنون به ولا تنصرون قال اقررتم کیا تسی میرے نال اقرار کر دیو کہ نہیں سارے انبیاء اپنی زباناں دے وچوں کہندے نے قالوا اقررنا اللہ جی اسی اقرار کرنے اسی وعدہ کرنے اسی اس نبی دی نبوت بھی مناں گے او دی شریعت بھی مناں گے اگر ساڈے ہوندیاں او پیغمبر آ گیا اللہ اکبر کبیرہ سارے نبیاں نے وعدہ کر لیا فرمایا قالوا اقررنا قال فاشهدوا وانا معكم من الشاهدين اللہ پاک دے پیارے پیغمبر جناب محمد اچھی کہہ دیو صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ پاک اپنے نبی دی نبوت دا وعدہ لے رہے نے انبیاء علیہم السلام دے کولو آؤ نظرہ ہن نبی پاک دے وعدہ لیا پیغمبر علیہ السلام دی نبوت دا وعدہ لیا ہن میں تھوڑے کولو سوال کرنا ہے جگاں دے پیر دے آ جان تو بعد آدم نبی دی نبوت نہیں چل سکتی انہاں دے 10 صحیفیاں دا نظام نہیں چل سکتا حضرت علیہ السلام دے آ جان تو بعد
بعد حضرت ادریس پیغمبر دے 30 صحیفے وہ نہیں چل سکتے، انہاں دی نبوت نہیں چل سکتی۔ آقا دے آ جان تو بعد حضرت شیش علیہ السلام دے 50 صحیفے نہیں چل سکتے، انہاں دی نبوت نہیں چل سکتی۔ میرے پیغمبر دے آ جان تو بعد لوگوں حضرت ابراہیم علیہ السلام دے 10 صحیفے نہیں چل سکتے، انہاں دی نبوت نہیں چل سکتی۔ میرے پیغمبر دے آ جان تو بعد حضرت موسیٰ دی تورات تے نبوت نہیں چل سکتی۔ آقا دے آ جان تو بعد حضرت عیسیٰ دی لوگوں انجیل تے نبوت نہیں چل سکتی۔ میرے پیغمبر دے آ جان تو بعد حضرت